فرماندے نے کہ جدوں یوسف علیہ السلام دے نال بنیامین سو گئے نا تے رات نو جسم سنگن تے کہن خوشبو تے پرا یوسف دی لگ دیئے پر او کتھوں 40 سال پرانیاں خوشبوئاں پرا بنیامین نو آ رہی ہے ساڑھے دماغاں چلا جانے کی بڑھ گئے ہیں پراواں نالی دشمنیاں پراواں نالی ویر بہناں نال دشمنیاں خدا دی قسم ہن تے حالات ایسے بن گئے نے کہ اولاداں ماپیاں دیاں قاتل بن چکیاں نے اس ماہ رمضان مقدس مہینے گجرات دے علاقے چ ایک نوجوان نے روزے دی حالت اپنی ماں نو قتل کر چھڑے پاک پتن دے علاقے 8 سالہ بچے نے کینچی دا وار کر کے اپنی سگی ماں نو قتل کیتا ہے چیچا وطنی دی علاقے نشے واسطے پیسے نہیں ملے نوجوان نے فیر مار کے اپنے سکے باپ نو قتل کر چھڑے ساڑھے دماغ صاف نہیں ساڑھے دل صاف نہیں دل صاف ہون دماغ صاف ہون برا بنیامین نو جناب یوسف دیاں خوشبو آ رہی نے جناب اسماعیل علیہ السلام نو باپ ابراہیم دیاں خوشبو آ رہی نے ابو معبد نو اینا جنگلاں دے وچ بیٹھیاں آمنہ دے لال دیاں خوشبو آ رہی ہیں الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت
على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد اور ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد. زباں اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی حضرات محترم، اللہ تعالیٰ دے حضور دعا ہے کہ اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سب نو اللہ تعالیٰ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ اللہ پاک نے سانو جانور نہیں، چرندے پرندے نہیں، بلکہ اشرف المخلوق انسان بنایا اور اس تو بڑا احسان یہ ہے کہ اللہ تعالیٰ نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام بنائے۔ جس پیغمبر دا اسی کلمہ پڑھے ہے، آپ نو اللہ تعالی نے اس قدر بلند مقام عطا فرمایا ہے کہ آپ دی ذات نو، آپ دی عظمت نو، آپ دے مقام نو کائنات دی ہر چیز نے پہچانے۔ ایکو ذرا بند کر دو۔ یعنی کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دے مقام، عظمت اور رفت نو کائنات دی ہر چیز نے پہچانے ہیں۔ اگر حدیث پاک دا مطالعہ کیتا جائے، قرآن و حدیث دی اندر ایسے دلائل موجود نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات، آپ دی بات نو آسمان دے فرشتیاں بھی پہچانے ہیں، آپ دی ذات نو جنات نے بھی پہچانے ہیں۔ جس پیغمبر دا اسی کلمہ پڑھے ہے، آپ دی ذات، آپ دے مقام نو ایس زمین دے اوپر جڑے پہاڑ موجود نے، انہاں پہاڑاں بھی پہچانے ہیں۔ زمین دے اوپر جتنے پتھر موجود نے، انہاں پتھراں بھی آپ دی ذات نو پہچانے ہیں۔ جنگلاں دے درخت، جنگلاں دی اندر رہن والے درندے چرندے، آسمان دیاں بلندیاں تے اڑنے والے پرندے، انہاں بھی حضور نبی پاک دی عظمت نو، آپ دی ذات نو پہچانے ہیں۔ میں گل مکتی مقامہ جس پیغمبر دا اسی کلمہ پڑھے ہیں، آپ دی ذات نو ریت دے ذرات بھی پہچان گئے، پانی دے قطرات بھی پہچان گئے، لیکن صحیح معنی اگر آپ دی ذات نو نہیں پہچانیا تو اج دے مسلمانہ نے نہیں پہچانیا۔ میں بڑے اختصار دے نال قرآن و حدیث دے دلائل تواڈے پیش خدمت کرانگا کہ جس طرح کائنات دے ذرے ذرے نے حضور نبی پاک دی عظمت نو سمجھی ہے اور پہچانے ہیں، اس انداز نال آج دے مسلمانہ نے نہیں پہچانے ہیں۔ آئیے ذرا توجہ فرمائیے، صحیح مسلم دی اندر حدیث پاک موجود ہے، جامع ترمذی اندر حدیث موجود ہے۔ حضور نبی پاک فرماندے نے کہ ایک فرشتہ اللہ تعالیٰ نو کہندا ہے، یا اللہ میں زمین تے جانا چاہنا۔ اللہ فرماندے نے اگے کدی تو جان دی اجازت نہیں لئی، اگے کدی زمین تے نہیں گئے ہیں، تے ہن زمین تے کی لین جانا ہی۔ اے فرشتہ کہندا ہے کہ یا اللہ جیڑا تیرا آخری پیغمبر ہے نا،
آپ دی عظمت آپ دا مقام اس قدر بلند ہے، میرا دل کردا ہے میں زمین تے جاواں نالے آپ دی زیارت کر کے آواں، نالے آپ تے سلام پڑھ کے آواں۔ فرشتہ کہہ رہے ہیں دل کردا ہے زمین تے جاواں، سرکار دی زیارت کراں، آپ تے سلام پڑھاں، کیونکہ فرشتیاں پہچانے ہیں او حضور تے سلام پڑھ دینے، حضور تے درود پڑھ دینے۔ اج دے مسلماناں نے صحیح نہیں پہچانیا تے مہینہ مہینہ لنگ جاندا ہے، کدی نبی پاک تے درود ہی نہیں پڑھیا جاندا۔ کئی دن کئی راتاں ایسیاں گزر جاندیاں جنہاں دناں جنہاں راتاں ساڈے مسلماناں کولوں نبی پاک تے درود ہی نہیں پڑھیا جاندا۔ تو حضرات آسمان دا فرشتہ ہے، آندا ہے یا اللہ زمین تے جانا ہے، آپ دی زیارت کرنی ہے، آپ تے سلام پڑھنا ہے۔ اللہ فرماندے نے جا چلا جا تے میرے والوں ایک بشارت بھی لے جا، خوشخبری بھی لے جا، میرے محبوب نو جا کے دس دیں اللہ نے تہاڈی بیٹی سیدہ فاطمہ نو جنتی عورتاں دی سردار بنا چھڑیا ہے۔ میں عرض کر رہا آسمان دے فرشتے حضور دی عظمت نو مقام نو پہچان کے آسمان دیاں بلندیاں تو زمین تے آ رہے نے، آپ تے سلام پڑھنا آ رہے نے، آپ دی زیارت کرنا آ رہے نے۔ آگے بڑھیے، حضور دی عظمت نو کائنات دی ہر چیز پہچانے ہیں۔ چند ایک دلائل تہاڈی خدمت دی اندر پیش کراں، دعا ہے کہ اللہ تعالیٰ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد، نبی پاک دا نام آ جائے تے مومن تڑپ جاندا ہے، محبت نال درود پڑھو۔ آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ صحیح مسلم دی اندر حدیث پاک موجود ہے، اللہ دے پاک پیغمبر اپنے صحابیاں دے نال جا رہے نے، نبی پاک دے نال حضرت ابو بکر صدیق نے، جناب فاروق اعظم نے، حضرت عثمان و علی نے، جناب طلحہ زبیر نے، جناب سعد، 7 یار نبی پاک دے نال نے، رضوان اللہ علیہم اجمعین، 7 یار نبی پاک دے نال نے۔ چل دیاں نبی پاک ہرا پہاڑ تے تشریف لے گئے۔ مکے دی اندر ایک پہاڑ ایسا ہے جنوں ہرا پہاڑ کیا جاندا ہے، جس پہاڑ تے قرآن پاک نازل ہویا ہے، پہلی وحی نازل ہوئی ہے۔ اللہ اکبر، اللہ صحابہ بیان کر دینے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم ہرا پہاڑ تے تشریف لے کے گئے، اللہ دے پاک پیغمبر نے ہرا پہاڑ تے اپنا قدم مبارک رکھے ہے۔ اے پہاڑ پہچان گیا ہے کڈی اونچی شان والا پیغمبر آ گیا ہے، کڈی اونچی عظمت والا پیغمبر آ گیا ہے۔ صحابہ بیان کر دینے اے پہاڑ خوشی دے نال جھومن لگ جاندا ہے، پہاڑ جھومن لگ گیا، خوشی نال جھوم اٹھیا۔ کیوں؟ پہاڑ نے نبی پاک دی ذات نو پہچان لیا ہے کہ آپ دا مقام کتنا ہے، آپ دی عظمت کتنی ہے، آپ دا شان کتنا ہے، تے پہاڑ خوشی نال جھومن لگ گیا، جھوم اٹھیا۔ ہن اگلی گل سنو، حضور نبی پاک دی عظمت نو پہچان کے پہاڑ جھوم اٹھے ہیں، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اسکن ہرا، اوے ہرا ٹھہر جا، اوے ہرا رک جا۔ پہاڑ نے سمجھے ہیں جی میں آپ دی عظمت بہت بلند ہے، آپ دی ذات دا مقام بہت بلند ہے، اسی طرح آپ دی بات بھی سب تو اچھی ہے۔ جس طرح آپ دی ذات دا ادب ضروری ہے، اسی طرح آپ دی بات دا ادب بھی ضروری ہے۔ نبی پاک فرماندے نے اسکن ہرا
اوے ہرا ٹھہر جا، اوے ہرا رک جا۔ صحابہ بیان کرتے نے پہاڑ اسے ویلے ہی رک جاندا ہے۔ تھوڑی جی آواز دی ٹھیک راؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نو ویکھیا، جو مٹھیا جدوں حضور نے فرمایا اوے ہرا رک جا تے پہاڑ اسے ویلے رک جاندا ہے، اسے ویلے ٹھہر جاندا ہے۔ کیوں؟ اے پہاڑ نبی پاک دی ذات نو پہچاندا ہے، آپ دے مقام نو پہچاندا ہے۔ نبی پاک نے فرمایا رک جان، اسے ویلے رک گئے ہیں۔ آج دے مسلمان نے بھی کلمہ نبی پاک دا پڑھے ہیں۔ حضور نے فرمایا جھوٹ بولن تو رک جاؤ، غیبت کرن تو رک جاؤ، چغلی کرن تو رک جاؤ، بے ایمانی تو رک جاؤ، ظلم کرن تو رک جاؤ، زیادتی کرن تو رک جاؤ۔ نبی پاک نے بھی روکی ہے، خدارہ شراب پین تو رک جاؤ، بدکاری تو رک جاؤ۔ آج دا مسلمان ہے کلمہ نبی پاک دا پڑھے ہیں، حضور نے جتھو روکی ہے رک دا نہیں۔ اے مکی اندر پہاڑے، حضور فرماندے نے اسکن حرام، اوے ہرا رک جا، پہاڑوں سے ویلے ہی رک جاندا ہے۔ پہاڑ رک گیا ہے پر مسلمان رک دے کیوں جی؟ ہر طرف ظلم دا بازار گرم، زیادتیاں، بے ایمانیاں، شراب خوری، جوا، چوریاں، ڈکیتیاں، قتل و غارت، انہاں ساریاں چیزاں تو حضور نے روکیا یا نہیں روکی؟ کلمہ نبی پاک دا پڑھے ہیں، وج گج کے پڑھے ہیں۔ کیسا مسلمان ہے؟ پہاڑ نبی پاک دی بات سن کے رک گئے ہیں پر آج دا مسلمان نہیں رکے۔ اے پہاڑ مکے اندر اور ایک پہاڑ مدینے چ، آؤ تو انہوں مدینے لے کے چلیے، سبحان اللہ۔ مدینے دا نام آ جائے تو سینے ٹھنڈ پہ جاندی۔ نبی پاک دا شہر کڈی عظمت والا ہے، کڈے مقام والا ہے، سبحان اللہ۔ شروع دی اندر ہی تو آڈا بھی ایمان تازہ کرام، توجہ فرماؤ۔ جی سونا اوے میں دساں مدینے دا کی سونا، کر کر سونا جی جی سونا، دل کھچ دیاں وانگ محبوباں دے، پیڑاں بکریاں گاواں مدینے دیاں، نہیں سمجھے ہیں آ سن نہیں دراتیاں نال۔ نبی پاک جدوں سفر تو واپس آندے نا، اللہ دے پاک پیغمبر جدوں سفر تو واپس آندے نا، اینج مدینہ پاک دیاں دیواراں تے نظر پہ جاندی، حضور اپنی اسواری تیز کر دیندے، اسواری دوڑا دیندے، پتہ جے کیوں دوڑا دے، اور جدوں کنداں دسن مدینے دیاں، اینج مدینہ پاک دیاں دیواراں تے نظر پہ جاندی، حضور اپنی اسواری تیز کر دیندے، اسواری دوڑا دیندے، اور جدوں کنداں دسن مدینے دیاں، تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، دلوں حسد بغض تے کینے دیاں، واور رگڑ منجائیاں ہوندیاں نے، ایس پاپی دل دیاں تو کے، کیا خوب صفائیاں ہوندیاں نے۔ اگلی گل بھی سن لینا دراتیاں نال، اور جدوں روزائیں اطہر نظر پوے، دل بے صبر نو صبر پوے، بے نور اکھاں چوں نظر پوے، یک دم روشنائیاں ہوندیاں نے، ایس پاپی دل دیاں تو کے، کیا خوب صفائیاں ہوندیاں نے۔ نبی پاک دا شہر مدینہ، مدینے چ کوہت پہاڑے، صحیح بخاری اندر حدیث موجود ہے،
اللہ دے پاک پیغمبر ایک دن احد پہاڑ تے تشریف لے گئے. نبی پاک دے نال جناب صدیق نے، حضرت عمر فاروق نے، حضرت عثمان نے، رضوان اللہ علیہم مجمعین، تینوں یار نبی پاک دے نال نے. اللہ دے پاک پیغمبر نے احد پہاڑ تے قدم مبارک رکھے ہیں. صحابہ بیان کر دے نے احد پہاڑ بھی خوشی نال جھومن لگ جاندا ہے. احد پہاڑ بھی جوم اٹھے ہیں، خوشی دے نال جومن لگ جاندا ہے. حضور نبی پاک فرماندے نے اس بت احد فما علیک الا نبی او صدیق او شہیدان. اے احد ٹھہر جا، احد رک جا. صحابہ بیان کر دے نے پہاڑ اس ویلے رک جاندا ہے. مکے اندر حرا رک گئے ہیں، مدینے اندر احد پہاڑ رک گئے ہیں. اے پہاڑ نبی پاک دی عظمت نو پہچان دے نے اس ویلے رک گئے نے. اج دے مسلمان نے صحیح نہیں پہچانیا، اس واسطے جتھوں روکے ہیں اوتھوں روکدا ہی نہیں. اللہ اکبر. اللہ میں عرض کرنا جویں کائنات دی ہر چیز نے پہچانے ہیں اسی طرح حضور نبی پاک دی ذات نو پہچان لو، اسی طرح نبی پاک دی بات نو پہچان لو. اللہ اکبر. اللہ اگلی گل سنیا جے نبی پاک فرماندے نے اے میرے صحابہ گل سن لو نا، اے جڑا پہاڑ ہے نا احد پہاڑ جڑا ہے آپ فرماندے نے اے میں محمد نال پیار کردا ہے. کیا بات ہے. حضور فرماندے نے اے جڑا پہاڑ ہے نا پہاڑ اے میرے نال پیار کردا ہے. کڈی عظمت دی گل ہے. حضور نبی پاک پہاڑ دی محبت دی گواہی دے رہے ہیں. کاش سانوں بھی ایسا پیار ہو جائے، کاش سانوں بھی ایسی نبی پاک نال محبت ہو جائے. کیونکہ انہوں پیارے تے اسے ویلے رک گئے ہیں. تے اگلی گل سنو سینے ٹھنڈ پہ جائیں. آپ فرماندے نے اس پہاڑ دے پتھر، اے دے ذرے، اے دے کنکرات میرے نال پیار کر دینے تے میں محمد اس پہاڑ نال پیار کرنا وا. معلوم ہویا جنوں نبی پاک نال پیار ہو جائے نا، جنوں سرکار نال محبت ہو جائے تے حضور او دے نال پھر پیار کر دینے، حضور پھر او دے نال محبت کر دینے. دعا کرو اللہ پکی اور سچی سرکار دی محبت نصیب فرما دے. میں عرض کیتا ہے کائنات دی ہر چیز نے نبی پاک دی عظمت نو سمجھی ہے، آپ دی ذات نو، آپ دی بات نو پہچانے ہیں، فرشتیاں پہچانے ہیں، پہاڑاں پہچانے ہیں. حضور فرماندے نے مکے اندر ایک ایسا پتھر ہے جدوں میں اس پتھر دے کولوں گزرنا کانا یسلم علیہ، صحیح مسلم دی حدیث ہے. نبی پاک فرماندے نے میں جدوں بھی اس پتھر دے کولوں گزرنا اے چوک چوک کے مینوں سلام کردا ہے. پتھر نبی پاک نو سلام کردا ہے. اور ایتھے ہی بس نہیں، اے جنگلاں دے درخت نبی پاک نال پیار کرن، نبی پاک دی عظمت نو پہچان گئے سنت دے نال. آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک ایک سفر تے جا رہے نے. چل دیاں حضور نبی پاک نو قضائے حاجت دی لوڑ پہ گئی. آپ نے ویکھے ہیں کوئی مناسب جگہ نظر نہ آئی. حضور نبی پاک ایک درخت دے کول چلے گئے، او دیاں ٹہنیاں تو پکڑ لیا. آپ فرماندے نے ان کا دی علیہ بیزن اللہ، اللہ دے حکم نال میرے نال چلنا شروع کر دے. صحابہ کہندے نے اسی اکھیں ویکھیا اے درخت نبی پاک دے پیچھے چل کے جا رہے ہیں. آپ ایک اور درخت کول گئے، او دیاں ٹہنیاں تو پکڑیا. آپ فرماندے نے
तू भी अल्लाह दे हुक्म नाल मेरे नाल चलना शुरू कर दे। ए दरख्त भी नबी पाक दे पिछे चल के जा रहा है। सहाबा कहंदे ने जिवें ऊंट दे नक विच नकेल पाई होए ते ऊंट अपने मालक दे पिछे चल के जा रहा हुंदा है। असीं अखीं वेखे है ये दोनों दरख्त नबी पाक दे पिछे चल के जा रहे ने। ओए दरख्त नबी पाक दे पिछे चल पे ने, लेकिन अज दा मुसलमान नबी पाक दे पिछे नहीं चलदा। ये बरादरी पिछे लग जांदा है, यारां बेलियां पिछे लग जांदा है, कौम कबीले पिछे लग जांदा है, खानदान पिछे लग जांदा है। नबी पाक दी हदीस आ जाए ते बरादरी दी गल नूं तरजीह देन लग पैंदा है। खुशियां गमियां दे मौके आ जान, यारां बेलियां दी गल नूं जी देंदा है, नबी पाक दे पिछे नहीं लगदा। ए जंगल दे दरख्त ने नबी पाक दे पिछे चल के जा रहे ने, नाले ज़बाने हाल नाल गवाहियां दे रहे ने। और लोगों गल सुन लो, जिदा कलमा पढ़ी दा ओदे पिछे चली दा। क्यों जी? और जिदा कलमा पढ़ी दा ओदे पिछे चली दा। हजूर काफी दूर चले गए। आप फरमांदे ने इल्ताइमा अलैया बिइज़्निल्लाह, अल्लाह दे हुक्म नाल आपस जुड़ जाओ। सहाबा कहंदे ने असी वेखे आए दोनों दरख्त आपस जुड़ जांदे ने। दरख्तां नूं हुक्म दिता है कि आपस जुड़ जाओ, ते उसे वेले जुड़ गए। दरख्तों से वेले जुड़ गए। सानू भी हुक्म मिले हैं आपस जुड़ जाओ, रिश्तेदारियां जोड़ो, इत्तेफाक इत्तेहाद पैदा करो, कट्ठे रहो, आपस के अंदर जुड़ के रहो। मुसलमानों नूं चाहिए आपस के अंदर जुड़ जान। लेकिन आज आलमे कुफर जुड़ चुके हैं, आलमे कुफर इकट्ठा हो चुके हैं, मुसलमान इकट्ठे नहीं, मुसलमान बिखर चुके ने, मुसलमान टुट गए ने। अगर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जात नो, आप दी बात नो जिस तरह दरख्तां पहचाने हैं, इस तरह मुसलमाना पहचाने हुंदा कदे भी इसराइल फलस्तीन वल मैली अख नाल नहीं सी वेख सकदा। अज मुसलमाना दी तादाद करोड़ां दी अंदर है। मुसलमाना दे कोल ताकत भी है, मुसलमाना दे कोल असलिहा भी है, मुसलमाना दे कोल फौज भी है, एटम बम भी है, हर किस्म दा असला, हर किस्म दी ताकत मौजूद है। लेकिन कमजोर क्यों है? मुसलमान रिस्वा क्यों हो रहे हैं? मुसलमान आज मसलूम क्यों है? वजह है आलमे कुफर जुड़ चुके हैं, लेकिन मुसलमान बिखर चुके हैं। आपस अंदर इत्तेफाक ही नहीं, इत्तेहाद ही नहीं। फरमाया जुड़ जाओ। जंगल दे दरख्त जुड़ गए ने, पर मुसलमान नहीं जुड़ते। इत्थे इन्ने मुल्कां दी की गल करनी है, भरा भरा नाल नहीं जुड़दा। क्यों जी? इंज है कि नहीं? एक भरा ने दूसरे भरा नाल गल कीती नूं साल हो गया, 2 साल हो गए ने, 10 साल हो गए ने, मरण जीवन मुकाया है, वसीयतां लिखियां ने। जे मैं मर जा तो मेरी 4 पई नूं हाथ ना लें, मैं मर जा तो मेरा मुंह ना वेखी। खून सफेद होए पे ने, मुहब्बतां फिकियां होइयां पईयां ने। और भाइयो, नबी पाक दी जात नूं जिन्ना पहचाने हैं, आप दी बात नूं जिन्ना पहचाने हैं, है जंगल दे दरख्त ने, पर उस वेले आपस च जुड़ गए ने। दुआ करो अल्लाह सानू भी सही माने पहचानन दी तौफीक अता फरमाए। सहाबा बयान करते ने, हजूर नबी पाक कदाए हाजत तो फारग हुए, आप फरमाते ने अपनी अपनी जगह ते जाके रुक जाओ। ये दोनों दरख्त तुर पैंदे ने ते अपनी अपनी जगह ते जाके रुक जांदे ने। ये दरख्त ने जंगल ते एक खजूर दा सुक्का तन मस्जिद नबी च नसब किया हुआ है। अल्लाह तुहानू सारियां नू मस्जिद नबी दिखा दे।
مسجد نبی حضور نبی پاک سکے تنے دے نال ٹیک لا لیندے نے، آپ صحابہ نو خطبہ ارشاد فرماندے نے، آپ جمعہ پڑھاندے نے۔ ایک دن ایک بی بی والوں پیغام آ گیا یا ایک بندے والوں پیغام آ گیا، دونوں روایتاں موجود نے۔ حضور نبی پاک نو پیغام ملتا ہے، سرکار دل کردا ہے کہ مسجد نبی چ ممبر بنوا کے رکھ دیواں۔ آپ فرماندے نے تہاڈا تحفہ قبول ہے۔ مسجد نبی چ ممبر بن کے آ گیا، دن جمعہ دا آیا، حضور نبی پاک ممبر تے تشریف لے آئے، آپ جمعہ پڑھان واسطے ممبر تے آ گئے۔ اے گل سننا ویر تے آن نال ہے تے سکا تنائے مسجد نبی چ نصب کیتا ہویا ہے تے نبی پاک وال ویکھدا ہے، اج سرکار نے جمعہ میرے نال ٹیک لا کے نہیں پڑھایا۔ حضور ممبر تے چلے گئے نے، صحابہ بیان کردے نے اے سکا تنا رون لگ گیا، چیخاں مارن لگ گیا، انج رویا جویں بچے چیخاں مار کے روندے نے۔ انہیں ویکھے آج سرکار میرے تو دور ہو گئے نے، اے چیخاں مارن لگ گیا۔ حضور نبی پاک ممبر تو نیچے آئے، آپ نے اے سکے تنے نو سینے نال لا لیا تے اس ویلے چپ کر جاندا ہے، یہ اسے ویلے چپ کر جاندا ہے۔ معلوم ہویا میرے ویر جیڑا دکھی ہوئے نا او ہور دکھی نہ کریا کرو، او دے دکھ ونڈ لیا کرو۔ نبی پاک دی سیرت وے جیڑا پریشان ہوئے او دیاں پریشانیاں ونڈ لیا کرو، جیڑا روندا ہوئے روندیاں نو چپ کروایا کرو، لوگاں نو روایا نہ کرو، کسے دا دل نہ توڑیا کرو، کسے نو دکھی نہ کریا کرو، کسے نو پریشان نہ کریا کرو۔ اللہ اکبر اللہ۔ اے سکا تنے تے اسے ویلے خاموش ہو گئے، اسے ویلے چپ کر جاندے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے گل سننا ویر بڑی توجہ والی ہے۔ آپ فرماندے نے اوے سکیا تنے گل سن لینا، اگر چاہنا ہے تینو ایتھے ہی نصب کر دینے تے اللہ تینو بھاگ لا دیں گے، قیامت تک لی ہرا برا ہو جائیں گا۔ اگر چاہنا ہے تینو دفن کر دینے اللہ جنت دی اندر میرا ساتھ دے دیں گے۔ اللہ دی قسمیں اے سکا تنا ساڑے نالوں سیانا نکلیا، اینو پتا سی اے جہان آر دیئے، اے دنیا آر دیئے، ایک نہ ایک دن ختم ہو جائے گی۔ جنتی زندگی ہمیشہ دی زندگی ہے، ابدی زندگی ہے۔ آندہ سرکار میں چاہنا وہاں نینو دفن کر دیو، اللہ جنت تواڈا ساتھ دے دے تے میں اوتھے تواڈیاں زیارتاں کر لواں گا۔ سرکار جنت تہاڈا گوانڈ لب جائے، جنت تہاڈا ساتھ مل جائے۔ میں عرض کر رہا ہوں حضور نبی پاک دی عظمت نو پہاڑ پہچان گئے نے، فرشتے پہچان گئے نے، اے جنگلاں دے درخت پہچان گئے نے۔ حضور نبی پاک دی عظمت نو اے جنگلاں دے جانور بھی پہچان گئے نے۔ اللہ اکبر اللہ۔ اے سننا دراتے آنال نبی پاک دے صحابی حضرت عقبہ بن نافع رضی اللہ تعالیٰ عنہ چیف کمانڈر نے تے لشکر نال لیا ہویا ہے، افریقہ دے علاقے فتح کر دیاں ایسے مقام تے پہنچ جاندے نے جتے شیر بڑے نے، جتے ہاتھی تے موذی جانور بڑے نے۔ حضرت عقبہ بن نافع رضی اللہ تعالیٰ عنہ نو ساتھی کہن لگے حضرت جی ایتھے پڑاؤ نہیں کرنا، ایتھے نہیں ٹھہرنا، ایتھے موذی جانور بڑے نے، ایتھے شیر تے ہاتھی بڑے نے، اے نقصان کرن گے۔ حضرت عقبہ بن نافع رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے نبی پاک دے غلاموں اور نبی پاک دے یارو گل سن لو، اینا شیراں تے ہاتھیاں تواڈے قریب بھی کوئی نہیں آنا۔ تسی ایویں ڈر رہے ہو، ایویں پریشان ہو،
इन्हां जानवरां तुहाडे करीब भी नहीं आना। ए गल सुनी जरा वीर ते आन नाल इंज उच्ची जगह ते चढ़ जांदे ने, उच्ची जगह ते खड़े होके ऐलान कर देंदे ने, या हशरातिल अर्ज़ नहनु असहाब रसूलिल्लाह। और जंगल दे जानवरों सुन लो, और जंगल दे शेरों सुन लो, इत्थे मदीने वाले दे गुलाम आए ने, दिन चढ़न तो पहला इलाका खाली कर दियो। किन्ना नाल गल हो रही? शेरां नाल, बघियाड़ां नाल, जानवरां नाल, दरिंदियां नाल। इत्थे सरकार दे गुलाम आए ने, मदीने वाली सरकार दे नौकर आए ने, दिन चढ़न तो पहला पहला सारा इलाका खाली कर दियो। इन्हां हाथियां, शेरां, बघियाड़ां जदों नबी पाक दा नाम सुनिया ना, नाम ते असी भी सुनने, कौन जी सुनते हो कि नहीं? अदान कितनी दफा होंदी रोजाना? 5 दफा होंदी है ना। मुअज्जिन हर अदान च पुकारदा है अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। अदान असी भी सुनने पर टस तो मस नहीं। अदान असी भी सुनने पर जेड़ा अपनी गपशप च लगा है मसरूफ है, कारोबार च लगा है मसरूफ है, काम कर रहा है मसरूफ है, अदान सुनी जाता है, दुकान नहीं छोड़ता, अदान सुनी जाता है, बिस्तर नहीं छोड़ता, अदान सुनी जाता है, महफिल नहीं छोड़ता, अदान सुनी जाता है, कारोबार नहीं छोड़ता। नबी पाक दा नाम बार हाँ दफा सुनता है, बार बार सुनता है, लेकिन टस तो मस नहीं, जरा असर नहीं। जंगलों के जानवर ने, जंगलों के दरिंदे ने नबी पाक दा नाम सुने ते जंगल खाली करके जा रहा है। तर्जुमा मौलाना दी ज़बानी सुन लो। हजरत उकबा बिन नाफे रसी अल्लाह ताला अन्हु ने ऊंची जगह चढ़ के ऐलान कर दिता है, या हशरातिल अर्ज़ नहनु असहाब रसूलिल्लाह। एदा तर्जुमा इंज सुना देवां, ओए असी हाँ यार सोने नबी सरदार दे पाक मुहम्मद सरवर नेक अबरार दे दीन प्यारे उतों जाना नू वार दे। ए दुनिया दी लोड़ सानू नाई। पहला अपना तारफ करवाया, फिर नाल ऐलान की कीता है, पैगाम की दिता है। फरमांदे ने मोहलत मैं देना एक सुबह ते शाम दी, कल सवेरे आउनी फौज इस्लाम दी। चले जाओ इथों जे गल आराम दी, मैं देवां इतला तुसां ताईं। कल सवेरे सानू नजर नहीं आवना, दूर दुराडे विच जंगल दे जावना। नजरी जो आया असां मार मुकावना, फिर ना कहना साडे ताईं। इन्हां शेरां ने, इन्हां बघियाड़ां ने जदों नबी पाक दा नाम सुन लिया, उस वेले पहचान गए ने, उस वेले जान गए ने इन्हां ते असर किन्ना होया। अज तेरे मेरे ते अज़ान दा असर नहीं हुंदा, रब दा भी ना सुनने आ, ओदे हबीब दा भी नाम सुनने आ, साडे ते असर कोई नहीं हुंदा। असी अपनी महफिल नहीं छोड़दे। इन्हां शेरां ते बघियाड़ां ने जदों नबी पाक दा नाम सुन लिया, इन्हां ते असर किन्ना हो गया। ओए सुन के आवाज़ां उठे सारे हैवान ने। शेर उठ पे ने, बघियाड़ उठ पे ने, इन्हां हाथियां ने अपने बच्चे पकड़ लेने। और सुन के आवाज़ां उठे सारे हैवान ने, ए मुआं विच बच्चे पकड़े होए रवान ने। सप अठुएं छड़ी जांदे मैदान ने, छोड़ के खाली जंगल ताईं सारे दरिंदे
پرندے سارے موزی جانور نبی پاک دے صحابیاں کولوں حضور دا نام سن لیا ہے اسے ویلے جنگل خالی کر گئے نے اللہ اکبر اللہ تاریخ والے لکھے ہیں 40 سال تک اس علاقے چ کوئی درندہ واپس نہیں گیا 40 سال تک کوئی مودی جانور نہیں گیا اللہ اکبر اللہ ہر چیز پہچان گئی جانور پہچان گئے سبحان اللہ اجے نہیں سمجھے ہیں سن لے دراتے آن نال نبی پاک دا ایک صحابی ہے تے قافلے تو کلا رہ گیا پچھڑ جاندا ہے جنگل چوں گزردا پیا ہے لنگ دیاں سامنے کی ویکھدا ہے ایک شیر نظری آ گیا ہے شیر بڑکا ماردا آ رہے ہیں تاڑا ماردا آ رہے ہیں شیر نے سمجھیا میری خوراک بن گئی ہے شیر نے سمجھیا میرا لقمہ بن گیا ہے نبی پاک دا صحابی ڈریا نہیں نبی پاک دا صحابی چکیا نہیں پریشان نہیں ہویا جدوں شیر قریب آیا آندا او شیراں گل سن لے اے وجود تیرے کھان واسطے نہیں بنیا او شیرا گل سن لے اے وجود تیرے کھان واسطے نہیں بنیا بلکہ اے وجود تے محمد تو قربان ہون لی بنیا اوہ اے وجود تیرے کھان لی نہیں بنیا اے تے حضور دیاں نوکریاں واسے بنے ہیں حضور دیاں غلامیاں واسے بنے ہیں میں مکی مدنی سرکار دا غلام اللہ اکبر اللہ سیرت والے لکھے ہیں جیڑا شیر بڑکا ماردا آ رہا سی تاڑا ماردا آ رہا سی نبی پاک دا نام سنیا ہے اے دیتے اتنا اثر ہویا ہے اتنا اثر ہویا ہے پہلا کھان آ رہا سی ہن پارے دار بن کے جا رہا ہے صحابی دے نال نال تریا جاندا ہے رکھوالا بن کے جا رہے ہیں اے جنگل کراس کروا رہے ہیں تے صحابی دا باڈی گارڈ بن کے جا رہی ہے کیوں اس شیر نے جدو نبی پاک دا نام سنے ہیں اسے ویلے پہچان کے ہیں کہ ایڈی اچھی ذات دا نام آگئے ہیں ہن بے ادبی نہیں ہن گستاخی نہیں ہن اے میری خوراک نہیں بلکہ مکی مدنی سرکار دا نوکر آگئے ہیں جتے حضور دا غلام آ جائے اوتے شیر صحابیاں دی غلامی کرن لگ جاندے نے شیر نوکریاں کر رہے ہیں حضور دے صحابہ ساڑھے کو چوڑے نہیں ڈر دے کیوں جی مسلمانہ کو لو اے چوڑے نہیں ڈر دے پہ اے سانو تمکیاں لا وجہ ہے اسی سرکار نو صحیح نہیں پہچانے ہیں وجہ ہے اسی حضور دی ذات اور بات دان صحیح ادب نہیں کر رہے ہیں صحیح احترام نہیں کر رہے ہیں جیدی وجہ تو غیرت ختم ہو چکی ہے جدوں غیرت ختم ہو جائیں پھر مسلمانہ نو غیر مسلم نلکارے ہی کر دینے میں عرض کر رہے ہیں کائنات دا ذرہ ذرہ حضور دی عظمت نو پہچان گیا پانی دا قطرہ قطرہ حضور دی عظمت نو پہچان گیا وقت چونکہ تھوڑا ہے گل مکان والے پاسے آئیے کائنات دی ہر چیز نے پہچانے ہیں دلائل بے شمار نے واقعات میرے سامنے بے شمار نے لیکن اختصار نال مکان والے پاسے آواں توجہ کیجئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہجرت کر کے جا رہے ہیں ہجرت دا سفر ہے مکہ چھوڑ کے حضور مدینہ وال جا رہے ہیں تے چل دیاں راچ بھوک بھی لگ گئی حضور نبی پاک نو پیاس بھی لگ گئی تے نبی پاک نے ویکھے ہیں کہ خیمہ نظر آ گیا آپ فرماندے نے میرا صدیق اس گھر وچوں پتہ کیتا جائے کچھ کھان لی مل جائے اللہ اکبر اللہ میرے صدیق نے جا کنڈی کھڑکائی ہے اندر ایک بڑی اماں بیٹھی ہوئی ہے تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اماں اسی مسافران سانو بھوک لگی ہے پیاس لگی ہے کھان لی کچھ دینا مائی نے این کر کیوں تاں ویکھیا پرونے تے بڑے قیمتی آ گئے نے پرونے تے بڑے سونے آ گئے نے کدی مہمان ویندی ہے تے کدی اپنی کلی ول ویندی ہے کدی مہمانہ نو ویکھ دی کدی گھر ول ویکھ دی گھر وچ شے ہی نہیں کھان واسطے کوئی چیز نہیں مائی کہندی ہے ایتھے بیٹھ جاؤ
मेरा खामंद बकरियां चरान गया है, शाम नू आएगा दुध चोवांगी ते रजार जाके पिलावांगी। इत्थे बह जाओ, शाम नू खामद आएगा बकरियां लैके आएगा, दुध चोवांगी ते रजार जाके पिलावांगी। घर दे अंदर भी एक बकरी बनी हुई है। आप फरमांदे ने मेरा सिद्दीक अम्मा नू को शाम तक जो इंतजार करवाना ही, और जड़ी घर अंदर बकरी बनी है एदा दुध चोके पिला दे। माई कहंदी है कुर्बान जावा सदके जावा, ये बकरी दुध देंदी नहीं, ये ते बांझ बकरी है, ये कमजोर इन्नी है, ये चरन वास्ते भी नहीं जा सकती। आप फरमांदे ने अम्मा जे दुध देंदी नहीं ते सानू चोन दी इजाजत दे दे। माई आंदी है मैं कहनी है कमजोर है, ये बांझ है, इन्हें कदी दुध दिता ही नहीं, ते मेहमान कैसे ने इनू ही चोन दी इजाजत मंग रहे हैं। आप फरमांदे ने हाँ अम्मा अगर ये दुध नहीं देंदी सानू चोन दियां इजाजत देना। अम्मा कहंदी है जाओ जे चोई जांदी जे ते चोलो, मैं कुर्बान जावां। मेरे पैगंबर ने, मेरे पीर ने, मेरे रहबर ने बिस्मिल्लाह पढ़ के बकरी दे थना नू हाथ लाया है। अल्लाह दी कसमें ये थान भी पहचान गए ने, एडियां बरकतां वाला हाथ हो सकता है ते मुहम्मद करीम दा हो सकता है। जदों नबी पाक ने हाथ मुबारक लाया उस वेले बकरी दे थना च दुध आ जांदा है। आप फरमांदे ने अम्मा लिया कोई बर्तन। माई ने समझिया खिचिया धरोया को धार निकल आएगी। माई एक छोटा जिन्ना बर्तन लैके आई, नबी पाक ने दुध चोया ते भर गया। आप फरमांदे ने अम्मा होर बर्तन लिया। माई होर बर्तन ले आई, वह भी दुध नाल भर जांदा है। आप फरमांदे ने अम्मा होर बर्तन ले आ। माई होर बर्तन ले आई। माई बर्तन ले आंदी गई, सरकार दुध चोंदे गए। घर दे सारे बर्तन ही दुध नाल भर जांदे ने। आप फरमांदे ने ऐ मेरा सिद्दीक सब तो पहला इस अम्मा नू दुध पिला। ऐ साडे पैगंबर दी सीरत है, आप दा किरदार है। आप फरमांदे ने सब तो पहला इस अम्मा नू दुध पिलाओ, फिर रात दसन वाला बंदा ओनू दुध पिलाओ, फिर मेरे सिद्दीक ने पीता है, सब तो आखिर ते जग्गां दे पीर ने पीता है, सब तो आखिर ते बदर मुनीर ने पीता है। बकरी दे थना च भी दुध मौजूद है ते घर दे बर्तन भी सारे ही भरे पे ने। इन्नी बरकत पई, सारे बर्तन भरे पे ने ते सारे रज के पी ले। ते हजूर ना तशरीफ लै गए, हजूर चले गए। जेड़ी गल मैं समझान लगा, हजूर चले गए। शाम पई ना, एदा खामद अबू माबद ये बकरियां चरा के आ रहे हैं, बकरियां चरा के वापस आ रहे हैं। ते अपनी दहलीज से पहुंचिया ना, अपने उस मकान दे करीब पहुंचिया ते ओथे रुक गया। पता जे क्यों रुक गया? आ सुनिया जे ध्यान नाल। ओथे खलो के पता की आंदा है, हुंदा ए मलूम मर्द कामिल कोई आया है। आंदा इंज लगदा कोई हस्ती फेरा मार गई। सीरत वाले लिखिया इनू हजूर दियां खुशबुआं आन लग गई। पहचान गया, आंदा इंज लगदा कोई हस्ती फेरा मार। लो इत्थे मैं एक गल होर करन लगा, बंदे दा दिमाग सही होए ना, दिल साफ है, दिमाग सही होए ते अबू माबद नू हजूर दी खुशबू आ गई। जनाबे इस्माइल अलैहिस्सलाम नू बाप इब्राहिम मिलना है, लेकिन मुलाकात ना हो सकी। बाबा जी इब्राहिम चले गए ते बेटा इस्माइल जदों शाम नू घर आया ना, ते आके आंदे ने इंज लगदा है कि बाप इब्राहिम दी खुशबू आ रही है। और जवानों दिल दिमाग सही करो,
دل صاف ہون دماغ صحیح ہون تے ماپیاں دیاں خشبوواں آ ہی جاندیاں نے۔ جناب یوسف علیہ السلام نو بھرا جدو ملن آئے نا، جناب بنیامین نو جدو نال لے کے آئے، قصہ لمبا ہے، جناب بنیامین نو جدو نال لے کے آئے تے جناب یوسف علیہ السلام نے انہاں دے بستر لوائے، رات نو دو دو بھرا ایک ایک کمرے سو جاؤ تے بنیامین کلے رہ گئے، رو رہے نے۔ تے جناب یوسف علیہ السلام آندے نے ہاں بھی تم کیوں رونا ہے؟ آندا جی اے تے دو دو سو گئے نے، میرا بھی ایک بھرا یوسف ہوندا سی، اج او زندہ ہوندا تے میں بھی اوندے نال سو جا، میرا بھرا بھی ہے ایسی ایک۔ یوسف علیہ السلام آندے نے اے دا بستر میرے نال لا، او بھائی پریشان نہ ہو، مینوں اپنا بھرا سمجھ لیا تے میں میرے نال سو جا۔ تفسیراں والیاں بڑی عجیب گل فرماندے نے کہ جدوں یوسف علیہ السلام دے نال بنیامین سو گئے نا تے رات نو جسم سنگن تے کہن خوشبو تے بھرا یوسف دی لگدی ہے پر او کتھوں؟ 40 سال پرانیاں خوشبوواں بھرا بنیامین نو آ رہی ہے۔ ساڈے دماغاں چلا جانے کی بڑھ گیا ہے، بھراواں نال دشمنیاں، بھراواں نال ویر، بہناں نال دشمنیاں۔ خدا دی قسم ہن تے حالات ایسے بن گئے نے کہ اولاداں ماپیاں دیاں قاتل بن چکیاں نے۔ اس ماہ رمضان مقدس مہینے گجرات دے علاقے چ ایک نوجوان نے روزے دی حالت چ اپنی ماں نو قتل کر چھڈیا۔ پاک پتن دے علاقے چ 8 سالہ بچے نے کینچی دا وار کر کے اپنی سگی ماں نو قتل کیتا ہے۔ چیچا وطنی دے علاقے چ نشے واسطے پیسے نہیں ملے، نوجوان نے فیر مار کے اپنے سکے باپ نو قتل کر چھڈیا۔ ساڑے دماغ صاف نہیں، ساڑے دل صاف نہیں، دل صاف ہون دماغ صاف ہون۔ بھرا بنیامین نو جناب یوسف دیاں خوشبو آ رہی نے، جناب اسماعیل علیہ السلام نو باپ ابراہیم دیاں خوشبو آ رہی نے، ابو معبد نو اینا جنگلاں دے وچ بیٹھیاں آمنہ دے لال دیاں خوشبو آ رہی نے۔ اپنے مکان دے قریب آیا تے رک گیا، آندا کی اے ہوندا اے معلوم مرد کامل کوئی آیا اے، رونق تے برکت ساڈا بیڑا سوایا اے، بیوی نے دن دا سارا حال سنایا اے، جاندی اسواری لنگ گئی بدر منیر دی، جوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ آندہ انج لگدا کو ہسی پھیرا مار گئے، آندھی ہاں ایک بڑے سونے مکھڑے والا، بڑی سونی گفتار والا، بڑے سونے قد کاٹھ والا، بڑیاں سونیاں اداماں والا ایک رہبر لنگ ہے، ایک رہنما لنگ ہے۔ آندہ مینوں دسے نا آپ دا رنگ کیسا سی، آپ دا قد کاٹ کیسا سی، آپ دا بول چال کیسا سی۔ چند جملیاں چو سنو گل مکا دیواں، اے دی بیوی حضور نبی پاک دیاں صفتاں نوٹ کیتی بیٹھی ہے۔ مینوں تے انج لگدا ہے حضور نبی پاک کوئی ادھا گھنٹہ ٹھہرے ہون گے، 1 گھنٹہ ٹھہرے ہون گے، جنی دیر سرکار ٹھہرے رہنے اے بی بی حضور دیاں اداواں ہی نوٹ کر دی رہی ہے، اے حضور دیاں صفتاں ہی نوٹ کر دی رہی ہے۔ آندہ مینوں دسے نا آپ دیاں صفتاں کی نین، کہندی اے بیوی او دی صفت نرالی وے، رنگ سی گورا موڈے، کملی سی کالی وے، قد سی میانہ چال نرم تے آلی وے، سونا جوان حد نہیں۔ آندہ مینوں دسے نا آپ دا رنگ کیسا سی، آندھی کیے حسن و جمال اس دا سب تو کمال وے، چہرہ چمکیلا جویں چمکدا لال وے، رنگ سی سفید سر تے
والے سی وال وے شرم حیا حد نہیں آندا مینوں دسے نا آپ بول دے کیویں سی آپ دا اخلاق کیسا سی آندی کیے نرم طبیعت بول مٹھڑے سی بولدا اور ویریا حضور دا کلمہ پڑھے آئی تے کوڑے بول بولنے جھوٹیاں گلاں کرنے کلمہ سرکار دا پڑھے آئی زہریلے بول بولنے لوگاں دے دل سار دینے گل سن لیں دراتے آنال جدا کلمہ پڑھے آئے او دے بول کیسے نین نرم طبیعت بول مٹھڑے سی بول دان انج پیا لگے جویں موتی سی رول دان گل دا ول کنڈی راز دی کھول دان ایویں طول فضول بولے نہیں جدوں ابو معبد نے اینیاں گلاں سن لیاں حضور دیاں صفتاں سن لیاں نے اسے ویلے تڑپ جاندا ہے اسے ویلے پکار اٹھدا ہے بیوی نو کہندا او تاں نبی غفاری سی جنہ دیاں صفتہ میں تورات چ پڑھیاں سی انجیل چ پڑھیاں سی اس پیغمبر نے اینا راما تو لنگ کے جانا سی تائیں میں تھے ڈیرے لا کے بہ گیا بیوی نو کہندا او تاں نبی غفاری سی جس دی خاطر اے تھے عمر گزاری سی کیوں نہ روکی او دین تو سونی اسواری سی کردہ زیارت میں اس ہادی بشیر دی جوک وسیندی ڈٹھی جگاں دے پیر دی دوڑا لا کے نبی پاک دے پیچھے چلا گیا آپ نو مل کے آپ دا کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا اللہ اکبر اللہ تے جیڑی بکری نو سرکار نے اپنے ہاتھ مبارک لائے سن نبی پاک دے چلے جان دے بعد او بکری 1 سال نہیں 2 سال نہیں 5-10 سال نہیں بلکہ سیرت والیاں لکھے ہے 18 سال زندہ رہی تے 18 سال ہی دودھ دن دی رہی میں عرض کیتا ہے کائنات دی ہر چیز نے حضور دی عظمت نو پہچانے ہیں اجے 20 مثالاں موجود نے وقت کافی ہو چکے ہیں ان الفاظ سے ہی اکتفا کرنے ہیں اللہ دے حضور دعا ہے اللہ سانو صحیح معنی اچ حضور دی محبت نصیب فرمائے حضور دا مقام حضور دی عظمت اللہ سمجھن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین